الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعدد كل معلوم لك. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم، وأتوب إليه، يا حي يا قيوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ اج میں تے میری ماں پنڈ گئے، میرے والد دی دوسری برسی سی اج، 5 جون۔ بڑی کمی محسوس ہوئی۔ گھر دی چھاں سی والد ساڈا۔ خواہ اسی کڈے وی تگڑے ہو جائیے، پیو توں بغیر جیہڑا نا گھر ویہلا ہوندا۔ بڑی تکلیف اج ہوئی، جا کے گھر سنجا سنجا لگا سانوں پنڈ۔ کتھے بھریا بھریا گھر، کتھے ویہلا ویہلا گھر۔ اوہناں دے قبرستان جا کے اسی اوہناں دی قبر دے اتے دعا منگی، اللہ تعالیٰ میرے والد نوں جنت دا اعلیٰ مقام عطا فرماوے۔ ذکر وی کیتا اوتھے، اوہناں دے حق دعا وی منگی۔ لیکن جیہڑی اوہ کمی ہے نا، اوہ تا قیامت پوری نہیں ہو سکدی۔ ساڈی کمی تے پوری ہو نہیں سکدی۔ اگانہہ ساڈے نیانیاں دا جیہڑا، اوہ فیر جدوں اسی ٹر گئے، اوہناں دی اوہ کمی پوری نہیں ہونی۔ درجہ بدرجہ اس طرح ہی اپنے والدین، اللہ تعالیٰ ایہناں نوں حیاتی لمی دیوے۔ ایہناں دے نال بہاراں نیں، ایہناں دے نال رونقاں نیں۔ میری امی جیہڑی سی، پہلے پنڈوں نہیں سی آؤندی کہ میں پنڈ نہیں چھڈنا، کیونکہ اسی تقریباً اک گھر پنڈ رہ کے باقی سارے شہر آ گئے آں۔ تے اج ماں ساڈے نال گئی تے ماں نوں میں آکھیا، ماں، اک ادھے دن رہ جا کر، پرسوں عید آ۔ کہندی، پت، دل نہیں لگدا۔ دل کیوں نہیں لگدا؟ گھر تے رہ کوئی نہ گیا۔ اسی وی شہر آ گئے، ابا جی وی ٹر گئے۔ اوہ بھاویں بیمار ہی سن، گھر تے بیٹھے سن، رونق تے آئے نا ماں۔ ہاں؟ میری امی نے اج نا ہاہ بھریاں، ایس عمر چ، ایس سٹیج تے آ کے، اس بڑھاپے چ آن کے بندے نوں بڑے خیالات آؤندے نیں۔ اک چوٹ آ گئی، لت ٹٹ گئی، ٹریا نہیں جاندا۔ دوسرا، امی اج بڑی پریشانی دے حالت وچ، بڑی کمزور ہو گئی میری ماں۔ قدرتی گل، بندے دے ذہن چ گل آئی، ٹینشن آئی نہیں بندے نوں۔ اسی بڑا حوصلہ دئی دا ماں نوں، ماں تگڑی ہو، صحت تیری سارا کجھ ٹھیک ہے اس ٹائم۔ لیکن جدوں ذہن چ پریشانی آؤندی ہے بھئی اس عمر دے وچ سارے ساڈے جیہڑے بزرگ سن نا، ایہہ ساڈی پیڑھی ساری مک گئی ہے۔ صرف میری والدہ حیات ہے، اوہ سانوں خدمت دا موقع دیندی ہے۔ اسی سارے بھرا، سارے گھر دے جی، اسی امی دی خدمت وی کرنے آں۔ سانوں بڑی خوشی ہے کہ اسی اپنی ماں دے کول ہیگے آں، ماں ساڈے کول ہے۔ ماں تے بہاراں نیں۔ ماں جیہڑی توں اسی سوچنے ماں سانوں دکھ نہ وکھاوے اللہ، تے اینی لمی عمر کرے، عمر خضر لاوے اللہ تعالیٰ میری ماں نوں، ہزاراں سال عمر لاوے میری ماں نوں۔ اسی تاں ماں توں بغیر رہ نہیں سکدے اک منٹ وی۔ جس طرح ماں نے سانوں پالیا پوسیا، سارے نیانیاں نوں جس حالت وچ پالیا، حالات وی اودوں پورے سورے ہوندے سن۔ اج تے الحمدللہ بڑا اللہ دا کرم ساڈے تے، اے سی لگے نیں، ٹھنڈی جگہ تے ماں نوں پایا، نہیں تے ماں ساڈی اے سی دے بڑے خلاف ہوندی سی۔ صرف صحت نڈھل ہووے نا، تے ماں سارا کوئی، گرمی وی برداشت ہوندی ہے، سردی وی برداشت ہوندی ہے۔ جدوں بندہ کمزور ہو جاندا تے فیر بندے نوں گرمی بہتی لگدی، سردی بہتی لگدی۔ توں ماں مینوں دس، توں پریشان کیوں؟ کی گل ہے؟ ہوشیار رہیا کر، کی ہویا؟ گل دس کوئی۔ میں نا اپنی پریشانی اپنے آپ کی؟ ایہہ تر پئے سب، ایہہ ٹینشن کوئی نہیں۔ ہور کی پریشانی تینوں ہیگی؟ ہاں۔ ایہہ تینوں میں تور دیاں گا، واکر نال توریں گی توں انشاءاللہ، اللہ کیتی خیر۔ تیری ٹینشن ہی ساڈے واسطے بڑی پریشانی بندی ہے۔ ٹینشن تے نری مطلب بیماری ہے۔ توں بیمار ہوندی ہے کہ ہوئے، کوئی خوراک وی تیری گھٹدی جاندی، کوئی کمزوری اگے توں ہوئی ہے، لیکن صحت تیری ٹھیک ہے، تیرے کول 24 گھنٹے ماں تیری حاضر، تیری خدمت کرن بیٹھے آں۔ تے کیوں پریشان؟ توں دس تے سانوں کی گل ہے؟ ہاں؟ کوئی گل نہیں پتا، پریشانی ہے بس۔ تیرے پتر سارے تیرے کول نیں، دھیاں تیریاں کول نیں، تیری خدمت کردے 24 گھنٹے، نماز توں پڑھنی ہے۔ بندے دا ایہو کجھ ہوندا نا، بندے دی صحت رہوے۔ تہانوں اللہ تعالیٰ نے ہر چیز بخشی تے ہے نا۔ نہیں تے ایس عمر چ آ کے میں ویکھے نیں، ایسی مطلب حالات وی آئی ہو جاندی ہے کہ ماں پیو نوں لوک سنبھالدے نہیں، ماں ایس عمر چ آن کے۔ اللہ دا ساڈے تے خاص کرم ہے، اللہ سانوں ہدایت دتی ہے، ساڈی دعاواں نے، ساڈے کوئی بزرگاں ساڈے تے خاص فیض ہے کہ اسی ماں پیو نوں بڑا سنبھالیا جنے جوگے آ ساں۔ ساڈا ماں پیو ساڈے گلہ نہیں کر سکدا۔ کیوں ماں، ایویں نہیں؟ ہاں جی، بالکل۔ کوئی کمی چھڈی اے؟ نہیں، کوئی نہیں۔ اسی مونہوں صفت نہیں کردے، توں دس سانوں وی تیرے نال کسے وی، ٹھیک اے، ماں سانوں اجے وی جھڑک لیندی آ، ماں سانوں جو کہوے اسی منن نوں تیار آں۔ ماں 24 گھنٹے دل کیتا پیراں چ بہہ رہی اے، سارے کم چھڈ کے بہہ رہی اے۔ ساڈی ماں ساڈے نال رہوے، خوش رہوے، اوس طرح محسوس کریے جس طرح ماں نے سانوں بچپن چ پالیا۔ اسی ایہہ بچے ای تہاڈے واسطے، اوس طرح ای آں۔ توں پریشان نہ رہیا کر۔ زندگی امی ایہہ مک جانی نا۔ کنے ہتھیں دفنائے آپاں، کنے ٹورے اپنے ہتھیں، کسے نوں موڑ کے لیا سکیا؟ کوئی نہیں۔ ایہہ میلہ چلو چلے تاں جانا ای آ، پریشان رہو تاں وی جانا اے، ہاسے کھیڈدے تاں وی جانا۔ بس اس طرح ای ماں دعاواں ساڈے حق چ کر چھڈیا کر۔ اللہ تعالیٰ تیرے سارے وی اگلے پچھلے کبیرہ صغیرہ گناہ نوں معاف کرے۔ اللہ تعالیٰ تیرے خاص رحمت فرماوے۔ اللہ تیرے پروار نوں ماں میری کوئی دکھ نہ کھاوے تیرا۔ تیرے نال ساڈی بھاراں نیں ماں، تے توں لت دا پریشان نہ لیا کر۔ کیوں ماں دسدی کیوں نہیں؟ میں ٹر نہیں سکدی۔ تینوں توراں کیوں، ٹردی آں میں کہ تھوڑی کمزوری ہوئی نا، بہہ بہہ کے تھوڑی بخار جیہی، بیمار جیہی رہی، تاں کر کے تیرا مسئلہ بنیا۔ ہن توں ٹریں گی اللہ دے حکم نال۔ تینوں باہر لے جاں گے۔ اوتھے ٹرا لیا کراں۔ کوئی گل بات سنا دے سانوں۔ کوئی سنا دے۔ کس طرح توں اپنا آن کے وقت گزاریا، کس طرح مشکلاں وچ تسی کم کردے رہے او، گرمیاں سردیاں کدی محسوس ہوئی تہانوں؟ ہن امی جیہڑی گرمی برداشت ای نہیں ہوندی، اس واسطے نہیں ہوندی کہ جان ماڑی پئی۔ ہاں، وقت دے نال نال نا ایس عمر چ قدرتی گل بندے دی ہمت ہوندی آ، برداشت ہوندی آ، گرمی برداشت، سردی برداشت، گل وی برداشت۔ تے امی اگے روٹیاں ہن تک ساڈی ماں پکاؤندی رہی اے۔ کم از کم 100 100 روٹی پکاؤنی ماں، پروہنے آؤنے، ہیں۔ میرے دن پروہنے روٹیاں پکا کے، ست ست ادھی ادھی رات نہ مارنا۔ صفا وچھا کے اتے بٹھا کے روٹیاں پکا کے۔ مہمان نوازی بڑی کیتی میری ماں نے۔ میلہ لگدا سی، ویسے وی سجن دوست بیلی وی ساڈے بڑے بزرگاں دے ہے سن، اوہ وی آؤندے سن۔ ماں میری نے کم بڑا کیتا، روٹی ٹکر گھر دا بڑا کم کیتا تے بڑی محنت کیتی اے اس گھر دے وچ، سانوں وی بڑا پالیا نال تے گھر وی چلایا میری ماں نے۔ ہن ماں میری ایس سٹیج تے آ کے پریشان ہو گئی، اسی ایہناں دی وجہ توں فیر پریشان رہندے آں کہ ماں خوشحال اے، ماں نوں کسے گل دی کمی نہیں ہون دتی اسی، کھان پین دی، ہنڈاؤن دی، رہن سہن دی، آؤن جان دی۔ ماں نوں قدرتی ایس عمر اک ایسی اے، بندے نوں ٹینشن تک آ جاندی اے۔ سانوں ٹینشن ہو گئی، اسی بچے آں، 60 سال دے اسی پہنچے، سانوں ٹینشن شروع ہو گئی ماں۔ ہیں؟ تسی تے فیر وی 80 سال دے لاگے گئے او، تے اسی 60 سال پریشان شروع ہو گئے۔ سانوں نظر وی سانوں 60 سال وچ پتہ نہیں سی ہوندا۔ پتہ نہیں۔ پرواہ نہیں سی ہوندی۔ صحت ہوندی سی، نال ٹینشن کوئی سی، نالے اے جوان ساں، 60 سال جوان ساں قسم دے۔ سارا کم کریدا سی ہتھاں نال، سارا کجھ کریدا سی۔ اوہ گلاں یاد آؤندیاں کہ اوتھے ہوندی ساں، اپنا بسترا وچھا لیندی ساں، مٹی ڈاہ لیندی ساں، یا چک لیندی ساں، واش روم چلی جاندی، نہا لیندی ساں، فیر پانی پا کے نہا لیندی ساں۔ ہن میں محتاج ہو گئی۔ کاہدی محتاج ایں؟ ایہہ نہ گل کریا کر۔ توں سانوں نکے نکے پالیا، نوالیا، ہر چیز نہیں کردی، کپڑے پاؤندی وی۔ تے ہن ساڈا ٹائم اے۔ ایہہ بڑھاپا تے بچپن جیہڑا نا، اکو چیز سیم ہوندی اے۔ سانوں تسی پالیا پوسیا تے ہن ساڈی واری اے، سانوں ہونی چاہیدی اے۔ ایہہ وی ٹھیک ہو جائے گی لت تیری، ایہہ گارنٹی لت تے، توں ٹریں گی اللہ دے حکم نال۔ ایہہ تینوں ٹور کے ہٹایا۔ ایہدے تے تھوڑا جیہا کتے ہوندا کور جیہا چڑھا دینا، ٹھیک اے نا؟ ایہہ وی چڑھا دینا کور تے، لت سدھی رہے گی، ٹھیک رہے گی توں، اللہ دے حکم نال۔ لو جی، میری ماں واسطے دعا کریا جے، اللہ تعالیٰ میری ماں نوں صحت دئی رکھے۔ اور میری ماں نوں اللہ تعالیٰ بہت لمبی عمر دیوے۔ تے ایہہ پریشانی جیہڑی اے ماں دی ساڈی بے جا اے، اپنی جگہ تے ٹھیک اے، لیکن ماں دی پریشانی ساڈے واسطے بڑی وڈی پریشانی اے، سانوں بڑی وڈی پریشانی، ساڈی ماں پریشان ہووے۔ تے ماں میری صحت مند اے، اس ٹائم پنڈ گئے ساں، سارا پروار اکٹھا سی۔ ابا جی دا اج دوسری برسی سی، سارا کوئی بیٹھے رہے اوتھے، امی خوشحال رہی آ۔ لیکن اوہ جدوں گلاں چیتے آؤندیاں نا، پچھلی عمر تے آن کے جوانی، اوہ ویلا جیہڑا خوشحال سی، جدوں موت یاد نہیں سی آؤندی بندے نوں، اودوں کوئی فکر نہیں سی کسے گل دا وی ہوندا، پتہ وی نہیں سی اودوں ہوندا کہ سانوں موت وی آؤنی، مرنا وی کہ نہیں۔ ایس سٹیج تے آ کے ساری چیزاں چیتے آ جاندیاں، دماغ چ بہن لگ پیندیاں۔ کیونکہ نال دے ساتھی سارے ٹر بیٹھے نیں۔ ایہہ عمر دے وچ میرا خیال ساڈے خاندان ماں کہ توں رہ گئی، ایویں نا؟ ہے نا؟ تے ساڈے تے بڑا کرم ہے، سانوں اللہ تعالیٰ بڑا موقع دتا اپنی ماں دی خدمت کرن واسطے۔ سانوں خدمت کرنی چاہیدی ہے، ماں نوں کراؤنی چاہیدی ہے۔ تے ماں ساڈے تے خوش ہے، ماں ساڈے واسطے دعا کر کر۔ ہاں، اللہ تیرے تے کروڑاں رحمتاں کرے، تیرا سایہ ساڈے سر تے سدا رہوے۔ اللہ دکھ نہ وکھائے تیرا بس۔ اینا اجازت چاہواں گے، اللہ حافظ۔